حسنین دے نانے نال جنہ پکیاں لائیاں نے، حسنین دے نانے نال جنہ پکیاں لائیاں نے، سو رب دی جگ اندر انہاں عزتاں پائیاں نے، سو رب دی جگ اندر انہاں عزتاں پائیاں نے، اور مکے دیاں دائیاں دے حصے وچ نہیں آیاں، مکے دیاں دائیاں دے حصے وچ نہیں آیاں، جو دائی حلیمہ نے لوگوں عزتاں پائیاں نے، جو دائی حلیمہ نے لوگوں عظمت پائیاں نے، جو دائی حلیمہ نے لوگوں عزتاں پائیاں نے، اور صدیق بھی جنتی ہے، صدیق بھی جنتی ہے، فاروق بھی جنتی ہے، صدیق بھی جنتی ہے، فاروق بھی جنتی ہے، عثمان بھی جنتی ہے، حیدر بھی جنتی ہے، عثمان بھی جنتی ہے، حیدر بھی جنتی نے، خوش خبریاں آقا نے، خوش خبریاں آقا نے خود آپ سنایا نے، بن دیکھ فدا ہے ہر کوئی دیدار کا عالم کیا ہوگا، دیدار کا عالم کیا ہوگا، جب زلف کا ذکر ہے قرآن میں، جب زلف کا ذکر ہے قرآن میں، رخسار کا عالم کیا ہوگا۔ جس مقام میں ذیشان نو میں اس وقت تلاوت کیتا ہے، اے مقام عالی شان اللہ مالک الالام ذوالجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا پہلا سپارہ، سپارے دا رکوع 16، سورت دا نام سورہ بقرہ، سورت دا رکوع 16۔ دنیا دے اندر انساناں دیاں مختلف کیٹاگریاں نے، اچھے بھی نے، برے بھی نے، نیک بھی نے، بد بھی نے، اللہ دے فرما بردار بھی نے اور او دے نافرمان بھی نے، یعنی ہر طرح دے لوگ پائے جاندے نے۔ بحیثیت ایک مسلمان ساڈا یہ دعویٰ ہے بلکہ ایمان ہے کہ جنہ لوگوں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا زمانہ پاک پایا، آپ نال شرف ملاقات اللہ نے عطا فرمایا، نبی پاک علیہ السلام دیاں مجلساں محفلاں دے اندر ایمان دے بعد بیٹھن دا اور حضور دی زیارت کرن دا اللہ نے موقع عطا فرمایا۔ تمام انسانیت جو انبیاء دے بعد انہاں دا مرتبہ اور مقام سب نالوں زیادہ، پھر انہاں چوں بھی بترتیب نبی پاک صلی اللہ علیہ وسلم نے مختلف اوقات دے اندر
اپنے مختلف دیوانیاں پروانیاں نال اپنی محبت دا اظہار فرمایا۔ تسی اندازہ کرو کوئی عارضی دنیا دا حکمران، کوئی صوبے دا سربراہ، کوئی ملک دا سربراہ کسے بندے نال اپنی محبت دا اظہار کرے، اسی دنیاوی لحاظ نہ وینے یار بڑا خوش نصیب بندہ ہے، معاشرے بڑا شان، بڑا مقام اور مرتبہ ہے، ایڈے ایڈے وڈے لوگ یہ نہ محبت کردے نے، انہاں دی عظمت دے کیا کہنے جنہاں نال محبت آمنہ دے لال کردے نے صلی اللہ علیہ وسلم۔ پھر انہاں ہستیاں چوں پیارے پیغمبر علیہ السلام دے صحابہ دی جماعت، اور انہاں صحابہ چوں بھی 1400 بیعت رضوان والے، پھر انہاں 1400 چوں بھی 313 بدر والے، پھر انہاں 313 چوں بھی عشرہ مبشرہ، پھر عشرہ مبشرہ چوں بھی خلفائے راشدین۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے انہاں نال اپنی محبت دا اظہار فرمایا اور انہاں دے ایمان دیاں گواہیاں دیتیاں، اللہ دی رضا و رحمت دی رب العالمین دے پاک پیغمبر نے گواہی دیتی۔ اور پھر انہاں چوں میرے آقا علیہ السلام آپ دے چنیدہ، آپ دے پیارے، آپ دے اہل بیت وچوں دو ہستیاں نے، ایک دا نام حسن ہے تے ایک دا نام حسین ہے رضی اللہ تعالی عنہما۔ آج دے خطبہ جمعہ دے اندر میں عرض کرنا چاہنا کہ نبی پاک نو تے صحابہ نو حسنین کریمین نال پیار کنا ہے، اے بات ذرا ذہن چ رکھیا دے، نبی اور صحابہ نو حسنین کریمین نال پیار کنا ہے، محبت کنی ہے۔ ویکھنا اے وے کہ خدا نخواستہ صحابہ اور جناب حسن و حسین دے درمیان کوئی اختلاف، کوئی دراڑ، کوئی لڑائی، کوئی جھگڑا خدا نخواستہ ہے کہ نہیں، ساڈا ایمان تے یقین ہے کہ قرآن پاک دی زبانوں جو قرآن نے فیصلہ فرمایا، نبی پاک علیہ السلام دے صحابہ تے نبی دے اہل بیت قرآن دی آیتاں دی تصویر اللہ نے بنا دیتے نے، اور نبی دے یار ہی کادے ہوئے، اور نبی دے اہل بیت ہی کادے ہوئے جڑے اللہ دے قرآن دیاں آیات دی روشنی اندر اپنی زندگی بسر نہ کرن، انہاں دے بارے اللہ دا قرآن اور قرآن دا فیصلہ وہ آپس دے اندر محبت کرنے والے نبی تے صحابہ دی محبت حسنین کریمین دے نال، اور قرآن نے نقشہ کھچیا۔ اللہ ذوالجلال فرماندے نے محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم۔ میرا ایمان ہے قرآن دیاں آیتاں، قرآن دے لفظاں دی تصویر نبی پاک دے صحابہ نے، قرآن دیاں آیتاں دی تصویر نبی پاک دے اہل بیت نے۔ محمد الرسول اللہ وہ تے اللہ دے پارے پیغمبر ہے ہی ہے نے، والذین معه تے جڑے اس پاک پیغمبر علیہ السلام دے ساتھی نے، جڑے آمنہ دے لال علیہ السلام دے دست و بازو نے، جڑے پیارے پیغمبر علیہ السلام دے ہم سفر نے، جڑے پیارے پیغمبر علیہ السلام دے سفر حضر دے ساتھی نے۔ والذین معه
جڑے میرے محبوب دیاں مجلساں چ بہن والے نے، آمنہ دے لال دی صحبت دے اندر بیٹھن والے نے، والذین معہ جڑے میرے پاک پیغمبر دیاں بازاں سنن والے نے، آقا دے بیانات آقا دے خطابات سنن والے نے، والذین معہ جڑے پاک پیغمبر علیہ السلام دے غم گسار، نبی پاک علیہ السلام دے تابعدار، آمنہ دے لال علیہ السلام دے حبدار، کون؟ والذین معہ آقا دیاں مجلساں بہن والے۔ قرآن میں تیری عظمت تو صدقے جاواں، کیسیاں مجلساں مصطفیٰ دیاں، اج لوگ بڑے فخریہ انداز نال آندے نے، اپنی عقیدت محبت دا اظہار کردے نے۔ لو جناب میں بڑا خوش نصیب ہاں، میں سید داؤد غزنوی رحمت اللہ علیہ میں انہاں دیاں مجلساں چ بہندا رہیا ہاں۔ کوئی آندا میں حضرت سید عبدالغنی شاہ رحمت اللہ علیہ میں انہاں دے درس قرآن سامنے بہ کے سنے نے۔ کوئی آندا میں حضرت علامہ شہید رحمت اللہ علیہ انہاں دے بیانات اسٹیجاں تے جا کے سنے نے۔ کوئی آندا میں علامہ حبیب الرحمن یزدانی دے بیان انہاں دے خطابات جڑے نے میں انہاں دے سامنے بہ کے سندا رہیا۔ ہے بڑے اعزاز دی بات ہے، بڑے رتبے تے خوش نصیبی دی بات ہے۔ اللہ والیاں دی بہنی بہنا، اللہ والیاں دیاں مجلساں چ بہنا، پر انہاں مجلساں دے کیا کہنے جیڑیاں مجلساں محفلاں آمنہ دے لال دیاں نے۔ کیسی مجلس بن دیکھ فدا ہے، ہر کوئی بن دیکھ فدا ہے، ہر کوئی دیدار کا عالم کیا ہوگا، دیدار کا عالم کیا ہوگا، جب زلف کا ذکر ہے قرآن میں، جب زلف کا ذکر ہے قرآن میں، رخسار کا عالم کیا ہوگا، ایک سمت عمر ایک سمت علی، ایک سمت عمر ایک سمت علی، صدیق ادھر عثمان ادھر، ان جگمگ جگمگ ان جگمگ جگمگ تاروں میں مہتاب کا عالم کیا ہوگا، ان جگمگ جگمگ تاروں میں مہتاب کا عالم کیا ہوگا، ابو بکر و عمر عثمان و علی، ابو بکر و عمر عثمان و علی، اور سارے صحابہ دوزانوں، ابو بکر و عمر عثمان و علی، اور سارے صحابہ دوزانوں، جب بیٹھے ہوں گے مجلس میں، جب بیٹھے ہوں گے مجلس میں، دربار کا عالم کیا ہوگا، جب بیٹھے ہوں گے مجلس میں، دربار کا عالم کیا ہوگا، اور کھائی ہے قسم خود اللہ نے، کھائی ہے قسم خود اللہ نے، اصحاب کے دوڑتے گھوڑوں کی، اصحاب کا جب یہ عالم ہے، اصحاب کا جب یہ عالم ہے، سرکار کا عالم کیا ہوگا،
اصحاب کا جب یہ عالم ہے سرکار کا عالم کیا ہوگا. دعا فرماؤ اللہ سانو سارے آنو نبی دے یاراں دا سچا یار بنا. پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام قرآن نے نقشہ کھچیا. اللہ فرماندے نے رحماء بینہم آپس وچ پیار کرن والے نے, آپس وچ محبت کرن والے نے, آپس وچ پیار لڑائیاں نہیں, آپس وچ محبت دشمنیاں نہیں, آپس وچ پیار اختلاف نہیں. رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا. حضور دے جانثاراں دا آپس دے اندر پیار, اور خاص کر کے صحابہ دا حسنین کریمین نال پیار, نبی پاک علیہ السلام دا جناب حسنین کریمین دے نال پیار. پتہ دے پیار دا انداز کی ہے. حضرت حسن رضی اللہ تعالی عنہ پیدا ہوئے نا, قربان جاواں حضور تشریف لے آئے. اولاد تے اپنی بھی بڑی پیاری ہوندی ہے, ساریاں نوں ہی ہوندی ہے, پر دھیاں دی اولاد تے پتراں دی اولاد بہت ہی پیاری لگدی. پتر تے اپنے بھی بڑے پیارے ہوندے نے, پر پتراں دے پتر بھی پیارے لگدے نے, بہتے پیارے لگدے نے. دھیاں اپنیاں بھی پیاریاں ہوندیاں نے, دھیاں دے بال بھی پیارے لگدے نے. اور میرے محبوب علیہ الصلوۃ والسلام ایک کمی سی کہ رب نے عبداللہ دے کے واپس لے لیا, قاسم دے کے واپس لے لیا, ابراہیم دے کے واپس لے لیا, تے ہن فاطمہ دے پتر نبی دے نواسے بھی نے تے نبی دے پتراں دی تھاں تے بھی. جناب حسن پیدا ہوئے, دنیا تے تشریف لے آئے, تے آمنہ دے لال علیہ الصلوۃ والسلام اپنی لخت جگر سیدہ فاطمہ دے گھر تشریف لے گئے. شیر خدا جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ گھر دے اندر تشریف فرمانے. ذرا نبی دا پیار وے, پیار دی ابتدا ویکھیا دے. حضور علیہ السلام فرماندے نے فاطمہ علی مبارک ہوئے, اللہ نے لخت جگر عطا کیتا تے نا کی رکھیا جے. حضور اے دا نا رکھیا حرب. عرب لوگ جنگجو لوگ سن, حرب اے دا نام رکھیا. آقا فرماندے نے حرب نہیں رکھنا, اے دا نام حسن رکھنا. اونا دے نام خود پیارے مصطفیٰ علیہ السلام نے رکھے نے. آمنہ دے لال علیہ الصلوۃ والسلام دی محبت. پھر جدو جناب حسین دنیا تے تشریف لے آئے, آقا پھر تشریف فرمانے. آپ فرماندے نے علی پیارے کی نام رکھے آجے بچے دا. حضور حرب کئی نام پیارے لگ دے نا, بندہ دل کردہ بھی ایس بال دا نہیں رکھیا تے چلو اگلے دا رکھ لانگے, اگلے دا نہیں تے چلو اگلے دا رکھ لانگے. کی نام رکھیا دے سونیو اے دا نام حرب رکھیا. فرمایا اے دا نام حرب نہیں, اے دا نام حسین ہے. اے دا نام حسین. او پہلا لخت جگر حضرت حسن رضی اللہ تعالی عنہ, دوسرا لخت جگر جناب حیدر کرار دا نواس مصطفیٰ, اور دا نام جناب حسین رضی اللہ تعالی عنہ. اور پھر پتا جے نبی پاک نو پہلا دے میں کیے ہاں, نبی پاک نو کنا پیارے اپنے انہاں شہزادیاں نال. نبی دا پیار جناب
جناب حسنین کریمین دے نال چونکہ صحابہ نے تے نبی نو نقل کرنا ہے نا جدے نال آقا نفرت کر دینے صحابہ بھی نفرت کر دینے تے جدے نال مصطفیٰ پیار کر دینے صحابہ بھی او دینا پیار کر دینے پہلا نبی دا پیار ویکھی ہے نا جناب حسنین کریمین دے نال حدیث پاک اندر موجود ہے ایک دن کائنات دے امام علیہ السلام انج ممبر تے تشریف فرمانے صحابہ دا جمگٹا مسجد نبوی غلامان مصطفیٰ نہ کھچا کھچ پری ہے تے ایدرو دروازے چو جناب حسنین کریمین تشریف لے آ رہے ہیں یار اندازہ کرو کیسا پیارا منظر ہوئے گا تھوڑے تھوڑے چھوٹیاں چھوٹیاں عمران چھوٹے چھوٹے بچے تے حدیث پاک اندر موجود ہے سرخ رنگ دے جبے نہ پائے نے سرخ رنگ دے ہلے نہ پہنے نے تے دروازہ مسجد چو اندر حال وچ داخل ہو گیا تے بچے سن رش زیادہ تے انج لنگ دیا ممبر وال آنا چاہندے نے نبی پاک علیہ السلام دے قریب آنا چاہندے نے صحابہ دی تعداد زیادہ تے خطبہ جمعہ دے آداب دا صحابہ نو پتا سی اونا سنبھالن دی بھی کوشش نہیں کی تھی کیونکہ خطبہ جمعہ دے آداب دے اندر شامل نے وہی بندہ اگر گل بات کردہ پیا انہوں روکن دی بھی اجازت نہیں کوئی بندہ آپس دے اندر کوئی ایسا کم کردہ پیا کہ جدی اجازت نہیں خطبہ جمعہ دے اندر اسی تے جمعے چاہ کے ایک دوسرے نو جپے مارن ڈھے انہیں جمعے دا خطبہ شروع ہوندا آپس دے اندر ملاقاتاں کر رہے انہیں جمعے دا خطبہ شروع ہوندا آپس دے اندر میل ملاقات کر رہے انہیں اور ایک جمعے تو پہلا بھی ہو سکدیاں نے ملاقاتاں جمعے تو بعد بھی ہو سکدیاں نے خطبے دے آداب دے اندر بات شامل ہے کہ اگر کوئی دو بندے آپس دے اندر گفتگو کر رہے ہیں تے تیسرا بندہ انہوں چپ کران دی بھی اجازت نہیں یعنی ان حماق نال اللہ دے پاک پیغمبر نے فرمایا خطبہ سنیا کرو اور صحابہ نالوں ود کے نبی دے تربیت یافتہ کون ہو سکتے نے آمینہ دے لال علیہ السلام دی ذات گرامی ویکھیا حسنین کریمین تشریف لے آ رہے ہیں کدی ایدر ڈگ دینے کدی ایدر ڈگ دینے کدی سجے ڈگ دینے کدی کھبے ڈگ دینے محبت ویکھے آجے میرے آقا ممبر تو تھلے اترے آقا ممبر تو تھلے اترے اگو دی جا کے نا ایک پاسے حسن نو چک لیا تے ایک پاسے جناب حسین نو چک لیا یعنی نبی پاک علیہ السلام نے اپنے پروانے نال اپنے نواسیاں نال محبت انج فرمایا کر دے اور حضور علیہ السلام دے محبت جناب حسنین کریمین دے نال رضی اللہ تعالی عنہما پیارے پیغمبر علیہ السلام دے بارے حضرت اسامہ ابن زید رضی اللہ تعالی عنہ اسامہ کون نے حضرت زید جنہوں نبی پاک نے اپنا منہ بولا بیٹا بنایا سی متبنہ بیٹا اگرچہ قرآن نے بعد دے اندر اسلوب بدل دیتا ہے قانون بدل دیتا ہے اسامہ حضرت زید دے بیٹے اور زید کون ہے جنہوں نبی پاک علیہ السلام نے اپنا بیٹا بنایا سی اس حضرت زید دا بیٹا اسامہ آندے نے سردیاں دیاں راتاں سن
تے میں نبی پاک علیہ الصلوۃ والسلام نو ملن واسطے کسے کم واسطے حاضری دیتی آپ دے در اقدس تے میں جا کے دروازہ کھٹکھٹایا، پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام تشریف لے آئے۔ بکل آپ نے ماری ہے، جویں سردیاں دے اندر بندہ سردی تو بچن دی کوشش کردا ہے، نبی پاک علیہ السلام نے چادر مبارک اوڑی ہوئی ہے، آپ تشریف لے آئے۔ میں جو کہنا چاہتا سا کیا، جو عرض کرنا چاہتا سا عرض کیتے، اپنا مطلوبہ کام کہن تو بعد میں جاندیاں اے بھی نبی علیہ الصلوۃ والسلام دے پوتے ہی اپنے آپ نو سمجھتے سن، چونکہ زید دے بیٹے سن تے حضرت اسامہ نال بھی نبی پاک دا بڑا پیار سی، بڑی محبت سی۔ آندے نے میں جاندیاں عرض کیتی، حضور آپ بکل ماری جے تے انج لگدا بکل دے وچ کوئی شے ہے وے، بکل ماری جے تے انج معلوم ہوندا جویں بکل دے وچ کوئی شے وے۔ آمنہ دے لال علیہ السلام نے انج اپنی بکل کھولی، انج نبی پاک نے اپنی چادر نو دوواں ہتھاں نال پیچھے ہٹایا۔ حضرت اسامہ فرماندے نے سجے پاسے حسن سی تے کھبے پاسے حسین سی، سبحان۔ حضور نے اج بکل کھول کے دوویں شہزادے مینوں وکھائے تے نال پتہ کیا حالا پہچان دے لیا نا، حضرت اسامہ نے ویکھ لیا حسن نے حسین نے رضی اللہ تعالی عنہما۔ ہن نبی پاک نے وکھایا بھی ہے تے اگے گل بھی کیتی۔ آپ فرماندے نے اسامہ اے میری دھی فاطمہ دے پتر حسن حسین نے، اے میری بیٹی فاطمہ دے بیٹے حسن و حسین نے، تے میں انہاں نال پیار کرنا وا، اے میری بیٹی دے بیٹے حسن و حسین نے، میں انہاں نال پیار کرنا وا۔ تے جیڑا اگلی گل بھی سن والی جے، اللہ جیڑا انہاں نال پیار کرے تو او دے نال پیار کر لئی، اللہ جو انہاں نال پیار کرے سونیا تو انہاں نال پیار کرے۔ یعنی جناب حسنین کریمین دے نال میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام آپ محبت بھی فرما رہے ہیں تے نال اگلی گل بھی دس رہے ہیں۔ اللہ کولوں آقا دعاواں بھی کر دینے بیان، اللہ جڑا میرے حسن نال پیار کرے، جڑا میرے حسین نال محبت کرے، سونیا تو انہاں نال پیار کرے، تو انہاں نال محبت کرے۔ ایدا مطلب اے وے جدے نال نبی محبت کردا مسلمان دا شیوا اے وے انہاں شہزادیاں نال محبت کیتی جائے۔ بلکہ میرے آقا علیہ الصلوۃ والسلام حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ایک دن اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام بازار تو واپس تشریف لے آئے تے سیدھا سیدہ فاطمہ دے گھر تشریف لے گئے، سیدھے سیدہ فاطمہ دے گھر میرے پاک پیغمبر علیہ السلام تشریف لے گئے۔ آپ فرماندے نے فاطمہ شہزادے کتھے نہیں، فاطمہ شہزادے کتھے نہیں، ابو دی میں ہوں نہیں لے کے کپڑے شپڑے بدل رہی ہیں۔ اتنی دیر نو میرے آقا علیہ السلام بیٹھے، ادھروں جناب حسن دوڑ دے آ رہے ہیں، تھوڑی دیر بعد جناب حسین دوڑ دے آ رہے ہیں، نسے نسے آئے تے آگے محبوب دے مبارک سینے نہ لگ جاندے نے۔ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام انہاں شہزادیاں نو بوسے دین دینے پہ، انہاں شہزادیاں نو پیار کر دینے پہ، چوم دینے پہ انہاں نو، اور میرے آقا فرمایا کر دے سن اے دو میرے پھول نے، اے دو میرے
پھول نے یار ایک میں گل کہنا چاہنا عرض کرنا چاہنا ایک کیویں ہو سکدا ہوئے بھی نبی دا امتی ایک کیویں ہو سکدا ہوئے بھی نبی دا غلام ایک کیویں ہو سکدا ہوئے بھی کلمہ پڑھن والا تے آمنہ دے لال دے نواسیاں دا پیار او دے دل وچ نہ ہوئے نبی پاک علیہ السلام دے شہزادیاں دے محبت او دے دل وچ نہ ہوئے اور کملیا تو تے حسین تے حسن تے نبی دی اہل بیت دی گل کرنا اسی تے اس پتھر نو بوسا دینے جس پتھر نو آمنہ دے لال بوسا دیا کر دے اسی تے اس پتھر نو بوسا دینے اور جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ اند سامنے کھڑے ہو کے فرماندے نے حجر اسود میرا یقین ہے میرا ایمان ہے نہ تو نفع دین تے قادر ہے نہ تو نقصان پہنچان تے قادر ہے تینوں پتہ میں تینوں چومنا تے تینوں آمنہ دے لال نے چومے ہوئے میں کدی تینوں بوسا نہ دیندا چونکہ مینوں پتا نفع دا مالک کون ہے کہو دی نفع دا مالک کون ہے نقصان دا مالک بھی میرا اللہ اللہ تو علاوہ کوئی حجر کوئی شجر کوئی بڑا کوئی چھوٹا کوئی نفع نقصان دا مالک نہیں نفع نقصان دا مالک صرف میرا اللہ تے حجر اسود تو بھی ایک پتھر ہے میں تینوں کدی چومدا کدی نہ چومدا جے تینوں آمنہ دے لال نے نہ چومیا ہوندا او یار اسی تے اس پتھر نو چومنے جنوں مصطفیٰ چومدے رہنے تے اے کیویں ہو سکدا ہے جنوں مصطفیٰ بوسا حسن نو دین حسین نو دین تے کسے دے دل اندر حسن حسین دے بارے معاذ اللہ بغض ہوئے جی دے دل وچ حسین حسن دا بغض ہے میرا یقین ہے وہ بندہ مسلمان نہیں جے دے دل دے اندر نبی دے اہل بیت دا پیار نہیں محبت نہیں سمجھ لے وہ دے دل دے اندر ایمان دی رمق موجود نہیں دعا کر اللہ سانو نبی دے صحابہ اہل بیت دا سچا تابعدار بنا آمین آمینہ دے لال علیہ السلام آپ دا پیار حسنین کریمین دینا رضی اللہ تعالی صحابہ دے نے عشاء دی ایک دن جماعت ہوئی جماعت دا ٹائم ہویا تے نبی پاک علیہ السلام گھروں تشریف لے آئے تے نال نال حسن حسین بھی نے حضور دے نال نال حسنین کریمین بھی نے تے حضور آ کے انہاں نو مسلے دے لاگے بٹھایا تے آپ جماعت کران لگ نبی علیہ السلام قیام فرمایا رکوع فرمایا سجدے تشریف لے گئے جو سجدے پہ بڑا لمبا سجدہ صحابہ پریشان ہو گئے خیر ہو گئے صحیح کوئی وہی آ گئی ہے کوئی اور خدا نخواستہ مسئلہ پیدا ہو گیا آمنہ دے لال نماز تو فارغ ہوئے صحابہ عرض کر دینے حضور خیریت ہے سینہ خیریت ہے سینہ حضور ایڈا لمبا سجدہ کوئی وہی تے نہیں سی آ رہی کوئی ہور تے خدا نخواستہ مسئلہ نہیں سی آپ فرمان دینے وہی بھی نہیں سی آ رہی اور بھی مسئلہ کوئی نہیں سی پیدا ہویا میں سجدے گیا سا تے دوویں شہزادے میری کمر تے چڑھ گئے سن جنہ نال حضور انج دا پیار کرن کوئی مسلمان انہاں دا بغض دل وچ رکھ سکدا اے دوویں شہزادے کمر تے چڑھے سن تے میں آکھیا ہن آپے اترن گے تے میں پھر ہی سجدیوں اٹھاں گا
آپ ہی کمر تو اترن گے کاموں کی والیو میں اسے واسطے کہا کرنا ہوں قسمت دی گل ساڈے بال گلی ڈنڈے نال کھیل دینے ساڈے بال فٹ بال کھیل دینے ساڈے بچے کرکٹ کھیل دینے ساڈے بچے دنیا دیاں اور گیماں کھیل دینے حسنین کریمین دی قسمت دے کیا کہنے جیڑے آمنہ دے لال دیاں زلفاں نال کھیل دینے اونا دے نصیبے دے کیا کہنے جڑے کائنات دے امام علیہ السلام دیاں زلفاں نال کھیل دینے موقع مل دے آقا دے مبارک سینے تے بہ کے نبی دی مبارک داڑھی نال کھیل دینے ان گل تے نسبت ویکھو کتھے گل نسبت دی ہے حسن حسین دی نیری نسبت نبی پاک نال نے پیارے پیغمبر علیہ السلام نے محبت دی انتہا کر دیتی ہے اور تائی اسی بھی آنے حسنین دے نانے نال جنہ پکیاں لائیاں نے حسنین دے نان اللہ سانو بھی لان دی توفیق عطا فرما آمین تے کہہ دے ہو اللہ سانو بھی نبی دے لڑ لا چھڑے تے نبی دے یاراں دے سانو بھی لڑ لا چھڑے حسنین دے نانے نال جنہ پکیاں لائیاں نے حسنین دے نانے نال جنہ پکیاں لائیاں نے سو رب دی جگ اندر اونا عزتاں پائیاں نے سو رب دی جگ اندر اونا عزتاں پائیاں نے اور مکے دیاں دائیاں دے حصے وچ نہیں آیاں مکے دیاں دائیاں دے حصے وچ نہیں آیا جو دائی حلیمہ نے لوگو عزتاں پائیاں نے جو دائی حلیمہ نے لوگو عظمت پائیاں نے جو دائی حلیمہ نے لوگو عزتاں پائیاں نے اور صدیق بھی جنتی ہے صدیق بھی جنتی ہے فاروق بھی جنتی ہے صدیق بھی جنتی ہے فاروق بھی جنتی ہے عثمان بھی جنتی ہے حیدر بھی جنتی ہے عثمان بھی جنتی ہے حیدر بھی جنتی نے خوش خبریاں آقا نے خوش خبریاں آقا نے خدا آپ سنایا نے خوش خبریاں آقا نے خدا آپ سنایا نے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ جتھے تیرے پاک پیغمبر دے غلام لیٹے نے انہاں تے کروڑا رحمت دیاں بارشاں نازل فرمانا قرآن جنہ دے بارے کیا رہا اللہ ذوالجلال فرماندے نے محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم آپس دے اندر پیار کرنے والے میرے پاک پیغمبر دا پیار حضرت حسن حسین ان صحابہ دا پیار ویکھیے صحابہ دا بھی نبی پاک دے نواسیاں نال جھگڑا نہیں سی آپس وچ پیار سی صحابہ دی نبی پاک دے نواسیاں نال محبت غور کرے آج ذرا میرے تے تواڈے آقا علیہ الصلوۃ والسلام دا پروانہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ ایک دن حضرت حسن نو ملے رضی اللہ تعالی عنہ
تے فرماندے نے حسن جیت آیا جی حسن میں ایک دن ویکھیا سی محبت ویکھیا دے ذرا میں ایک دن ویکھیا سی تیرے پیٹ تے آمنہ دے لال بوسا پہ لیندے سن حسن میں ایک دن ویکھیا سی تیرے پیٹ تے میرے محبوب پیغمبر علیہ السلام بوسا پہ لیندے سن تے حسن ذرا پیٹ ننگا کرے نا جتھے منہ رکھ کے میرے محبوب چومے میں اوتھوں تینوں چومنا چاہنا پیاریا ذرا قمیض پیچھے کرے نا جتھے منہ رکھ کے آمنہ دے لال نے بوسے دیتے نے میں اوتھے منہ رکھ کے بوسا دینا چاہنا ہوں کنا پیار صحابہ دا نبی دے پروانیاں تے نبی دے نواسیاں نال کیوں رحماء بینہم آپس دے اندر پیار کرنے والے آپس دے اندر محبتاں کرنے والے میرے آرے پیغمبر علیہ السلام دے جانثار حضرت جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی یا لڑائیاں تے ساڑھے دور چاہ کے پہ گئیاں آپس دے اندر فتنے فساد تے اساں پیدا کر دیتے نے انہاں دا آپس دے اندر اختلاف کوئی نہیں سے لوگوں میں رب دا واسطہ دے کے کہنا چاہنا اور خصوصاً میں اہل علم علماء دی خدمت دے اندر عرض کرنا چاہنا تو اڈا تعلق کسے مسلک نال تو اڈا تعلق کسے جماعت نال تو اڈا تعلق کسے تنظیم نال اللہ دا واسطہ دے اپنے ملک دے اندر امن و امان دی فضا قائم رکھیا کرو اپنے ملک اندر امن دی بہار پیدا کرن دی کوشش کریا کرو خدا نخواستہ خدا نخواست دشمن تے چاہندا کہ ملک نو کسے نہ کسے طرح معاذ اللہ اختلاف دا شکار کر دیتا جائے کدی جناب لسانی فسادات ہو رہے ہیں کدی مذہبی فسادات ہو رہے ہیں کدی صوبائی فسادات ہو رہے ہیں اور انہاں ہر ایک دے پیچھے دشمن دا ہاتھ ہوندا تاکہ ملک نو استحکام اور ملک دا امن و امان جیڑا انہوں معاذ اللہ خدا نخواستہ دعوتیں لگا دیتا جائے آؤ اپنے ملک دی عزت دی خاطر اپنے ملک دے دفاع دی خاطر اپنے ملک دے تحفظ دی خاطر اپنے ملک اندر امن و امان دی خاطر ایک بن جاؤ جس طرح پوری دنیا دا کفر الکفر ملت واحدہ دی تصویر بن گیا خدا دا واسطہ دے ایک ہو جاؤ مولویوں ایک ہو جاؤ سیاستدانوں ایک ہو جاؤ مذہبی لیڈروں ایک ہو جاؤ ایک ہو کے مکہ بن جاؤ مینوں یاد آیا خطیب پاکستان مولانا محمد حسین شیہوپوری اللہ اس ولی دی قبر نو منور فرمایا کر دے سن اے نیری کلی چیچی یہ کسی دا کچھ بگاڑ سکتی سامنے مخالف ہوئے اچھا یہ نال دوجی بھی رل جائے تے پھر بھی کمزور ہی نے ماٹھیاں ہی نے نال تیجی بھی رل جائے تے ہور طاقت ہو جائے گی چوتھی بھی رل جائے تے ہور مضبوط ہو جائے گا تے اتے بیلی آ جائے ہاں تے اے بن جاندہ ہے مکہ جنوں ٹھکا او دا ہی کام مکہ مکہ بن جاؤ دشمن دے مقابلے اندر وکھرے وکھرے علیحدہ علیحدہ انگلیاں نہ بنو مکہ بنو تاکہ دشمن دے سامنے سیسا پلائی دیوار بن جاؤ کہ تواڈے ملک دی طرف کوئی میلیا کر کے دیکھن دی جرت نہ کرے اور نبی دے غلامہ نے کٹھیاں ہو کے وکھایا آپس انہاں دا پیار سی رحماء بینہم پیار کنے عصر دی نماز پڑھی جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ تے جناب حیدر کرار عصر دی نماز پڑھی
تے مسجد نبوی چو باہر نکلے تے دوویں کٹھے ہی جا رہے ہیں. دشمن بھی کدی کٹھے ٹرے نے؟ دشمن بھی کدی کٹھے؟ دوویں کٹھے ہی جا رہے ہیں تے سامنے بچے کھیڈن ڈے نے. اینا بچیاں دے اندر جناب حسن بھی کھیڑ دینے وے رضی اللہ تعالی عنہ. حضرت حسن دوڑے دوڑے ابو جی نو ویکھیا نا حضرت حیدر کرار رضی اللہ تعالی باپ نو ویکھیا تے جویں بچیاں دا پیار ہوندا ہے محبت ہوندی ہے والدین نال. دوڑے دوڑے آئے نسے نسے آئے تے اگوں دی جناب ابو بکر نے چوک لے. حضرت ابو بکر نے چوک لیا کہ بتا کی آنکھیں الفاظ بڑے پیارے. بے ابی حسن تیرے تو میرے ماں باپ قربان ہو. بے ابی حسن تیرے تو میں قربان میرے ماں باپ قربان. تے ہن جناب حیدر کرار نو مخاطب کر کے فرماندے نے اے پیارے علی حسن دی شکل تیرے نال نہیں رل دی آمنہ دے لال نہ رل دی. حسن دی شکل تیرے نال نہیں رل دی آمنہ دے لال علیہ السلام نہ رل دی. حیدر کرار مسکرا رہے نے پتہ لگ دا پیا روحما او بینہم. میرے پاک پیغمبر علیہ السلام دے پروانے آپ دے یار تے جانثار نبی پاک علیہ السلام دے حوبدار آپس دے اندر پیار کرنے والے محبت کرنے والے صحابہ نو حسنین کریمین نال پیار حسنین کریمین نو نبی دے پیارے صحابہ نال محبت. اے تے جناب ابو بکر نے سیدنا جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ آپ دیواری آئی نا آپ نے اپنے دور خلافت دے اندر صحابہ دے بچیاں نو کپڑے بنا کے دیتے صحابہ دے بچیاں دے سوٹ بنا کے دیتے سارے انو پہنا لے فرمان لگے ایک کپڑا حسن حسین دے معیار دا نہیں. اے نہیں کہ بدیا ہو جتھے دشمنی ہوئے اختلاف ہوئے جھگڑا ہوئے لڑائی ہوئے اوتھے تے بندہ بچے کھچے بھی دے کے گزارا کر لیں دے نا. فرمان لگے ایک کپڑا میرے نبی دے نواسیاں دے معیار دا کپڑا نہیں صرف حسن حسین دے لباس واسطے یمن چو کپڑا منگوا کے جناب حسنین دا لباس بنایا. کیا سونے مالکہ گل کی ہے فرمایا روحما او بینہم صحابہ پیار کر دینے جناب حسنین حسنین محبت کر دینے صحابہ نال نبی پیار کر دینے حسنین کریمین نال حسنین کریمین محبت رکھ دینے اپنے نانا جی دے نال اپنے نانا جی دے نال محبت پیار دا اظہار کر دینے اور ساڈا ایمان جڑا اونا دا دشمن تے ویری ہے ایتھے بھی نامراد تے اگلے جہان بھی نامراد ایتھے بھی ذلیل تے اگے بھی ذلیل. پتہ جنا حضرت حسین رضی اللہ تعالی عنہ آپ جام شہادت جدو نوش فرما گیا اور اسی برملا اس بات دا اظہار کرنے جنہ جناب حسین رضی اللہ تعالی عنہ جنہ نے جناب حسین نو شہید کیتا یا جناب حسین دی شہادت دے مشورے اندر شامل نے یا جناب حسین دی مخالفت دی
دے اندر شامل نے اللہ انہاں نو دنیا دے اندر بھی تباہ کرے اللہ انہاں دیاں قبراں دے اندر اگ پر دے وے اللہ انہاں ظالماں دی آخرت تباہ و برباد کر دے کیوں اسی نبی نال پیار کرنے نبی حسنین نال پیار کر دینے اسی صحابہ نال پیار کرنے صحابہ نبی دے نواسیاں نال پیار کر دینے اللہ انہاں تے راضی او اللہ تے راضی کیوں رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل صحابہ دا پیار حسنین کریمین نال بے مثال ہے اور نبی پاک دا پیار حسنین کریمین نال بے مثال ہے اللہ سانو بھی سارے نو اہل بیت دی محبت نصیب فرما دے نبی دے یاراں دا سچا یار بنا اور کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق نصیب فرما صدق اللہ العلی العظیم